بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. اور جس وقت مضبوط اقرار لیا اللہ تعالی نے تمام انبیاء علیہم السلام دے کولو لما آتیتکم من کتاب و حکمہ کہ جس وقت دے دیوا میں تمہیں کتاب اور حکمت ثم جاءکم رسول پھر آ جائے پاس تواڈے ایک رسول تصدیق کرنے والا اس چیز دی جو سا تواڈے ہے لتؤمنن بہ ولتنصرن البتہ ضرور ضرور تسی ایمان لیا جے ساتھ اس دے اور البتہ ضرور ضرور اس دی مدد کریا جے. قال اقررتم فرمایا خدا تعالی نے کیا اقرار کیتا تساں نے وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي اور پکڑیا تساں نے اس بات تے میرا ذمہ قَالُوا أَقْرَرْنَا کیا انہوں نے اقرار کیتا اساں نے قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ فرمایا پس گواہ رہو تسی اور میں بھی ساتھ تواڈے گواہ تھیاں. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی جی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تواڈی پنجابی زبان دے اندر تواڈے گوش گزار کیتا. پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا تیسرا سپارہ سپارے دا رکوع 17واں سورت دا نام سورہ آل عمران سورت دا رکوع 9. اللہ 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 والو مسلسل اور متواتر
سفر اور بولن دی وجہ تو میری طبیعت پہ کافی اثر ہے. قبل اس دے کہ میں اس مقام ذی شان دے تحت کچھ معروضات اور گزارشات پیش کرا، حسب عادت بڑے ادب و احترام نال اور بڑے پیار تے محبت نال تہاڈی خدمت دے اندر اے اپیل کر لینا مناسب سمجھنا کہ جب تک تانوں خدا تعالی دے اس پاکیزہ گھر دے اندر تشریف رکھن دی توفیق نصیب ہوئے، تب تک پورے اطمینان نال مکمل خاموشی نال اج رات رب لیکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سن لو اور مدینے والے مصطفیٰ دی شان سن لو. اللہ رب رحمان دے مقدس قرآن دے وچوں جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اس مقام ذی شان دے اندر اللہ عظیم و برتر نے پیغمبر زمان سرور کون و مکان ماہ درخشاں صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت دے متعلق عالم ارواح وچ ایک وعدہ لیا. رب کائنات نے عالم ارواح دے اندر دو وعدے لے نے. بولو کنے؟ ایک وعدہ اپنی ربوبیت دا لیا اور دوسرا وعدہ اپنے پیغمبر علیہ السلام دی نبوت رسالت دا لیا. پروانیوں ذرا تک لو، قرآن کی زیارت کر لو. میں دونوں وعدیاں دا تذکرہ کرنا چاہنا. محبت پیار نہ قرآن سن لو تے قرآن سن کے لہلہا جاؤ، کھل کھلا جاؤ اور مسکرا جاؤ. آواز آندی ہے، سپارہ نامہ نکل آیا. اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ. اللہ قرآن دے نور نال انہاں دے سینے منور فرما. اللہ اج حدیث دی خوشبو نال انہاں دے دماغاں نو معطر فرما. اللہ فرماندے نے میں بنی آدم دے کولو عالم ارواح وچ ایک وعدہ لیا ہے. اجے آدم ہی پیدا نہیں ہوئے، عالم ارواح دی گل ہون لگی جے قیامت دیاں دیواراں تک جیڑا بھی بچہ پیدا ہونا سی رب نے ارواح دے عالم وچ انہاں نو اکٹھا کیتا. اور حافظ آبادیہ ذرا دھیان نہ نوٹ کر لے، جدو میرے رب نے اپنی ربوبیت دا وعدہ لینا چاہیا تے بلا امتیاز بلا استثناء
میرے رب نے ولیاں نو اکٹھیا کیتا، اماماں نو بھی بلایا، فقہاء نو بھی بلایا، مجتہدین نو بھی بلایا، صدیقاں تے شہیداں نو بھی بلایا، اور آدم تو لگے جناب عیسیٰ علیہ السلام تک تے وچے آمنہ دے لال علیہ السلام نو بھی بلایا، تے اج دے مشرکاں نو بھی بلایا، بدعتیاں نو بھی بلایا، تے وہابیاں نو تے بلایا ہی بلایا، ساریاں نو رب نے اکٹھیا کر کے تے پوچھیا، اوے مینوں دسو تے صحیح، الستو بربکم، میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ ادھر والیو، سامنے والیو، ادھر والیو، حجریاں والیو، مسیتاں چ بہ کے سن والیو، ذرا دھیان فرمایا جے، رب پوچھدے نے الستو بربکم، میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ الستو بربی، الستو بربکم، میں تہاڈا معبود ہے وا کہ نہیں؟ الستو بربکم، میں تہاڈا داتا ہے وا کہ نہیں؟ الستو بربکم، میں تہاڈا مشکل کشا حاجت روا ہے وا کہ نہیں؟ سارے یک زبان یک آواز اے جواب دیندے نے، کالو بلا، ہاں رب جی تسی ہی ساڈے رب، ہاں رب جی تسی ہی ساڈے پروردگار ہو، شہدنا اسی اس بات گواہ ہو گئے جے، ان تقولوا یوم القیامت انا کنا عن ھذا غافلین۔ میرے رب نے اے جڑا وعدہ لیا ہے، اس وعدے دی یاد دہانی واسطے میرے رب نے پھر 1.5 لاکھ کم و پیش انبیاء نو بھیجیا ہے، تاکہ ہر دور وچ میرے نبی اس وعدے دی یاد دہانی کرواندے رہن۔ اوے بڑے لوگ نے جڑے اس وعدے تے پکے رہے نے، بڑے لوگ نے جڑے اس وعدے تے پختہ رہے نے، اور بڑا ہی طبقہ ہے جنہ اے وعدہ فراموش کر دیتا ہے، اوتھے تے من کے آئے کالو بلا، اللہ جی تسی ہی ساڈے رب ہو، تے ایتھے آ کے رب بھی کئی بنا لے، داتے بھی کئی بنا لے، تے مسجود بھی کئی بنا لے، معبود بھی کئی بنا لے، غوث بھی کئی بنا لے، مشکل کشا بھی کئی بنا لے۔ میاں اس دور وچ اگر اس وعدے اتے جیڑا میرے رب نے ارواح دے عالم وچ لیا سی، اگر تانوں اس وعدے تے کوئی کھڑا نظر آئے گا، اس کتاب دے اتار والے دی قسم جے اہل حدیث ہی تانوں نظر آؤں گے۔ پروانیو جیڑا وعدہ میرے رب نے میرے مصطفیٰ علیہ السلام دی نبوت دا ارواح دے عالم وچ لیا جے، ذرا او بھی دھیان نہ نوٹ کر لیا جے، اور محبت پیار نہ ذرا نوٹ کریا جے۔ صدقے جاواں جدوں میرے پیغمبر دی نبوت دا ویلا آیا، اس رسالت دے وعدے دا ٹائم آیا، میرے رب نے انداز بدل لے، رب نے میرے بھائی ذرا رنگ ہی بدل دیتا ہے۔ میرے بھائی امامہ نو نہیں بلایا، اوے محدثین نو نہیں جے بلایا، اولیاء اعظام نو نہیں جے بلایا، اور سارے انہاں صدیقاں فاروقاں بلالہ تے صحابہ نو نہیں جے بلایا۔ اور میں صدقے جاواں میرے پیغمبر دی رسالت دا جدوں وعدے دا ٹائم آیا تے میرے رب نے بلایا تے صرف انبیاء نو بلایا ہے، انبیاء نو اکٹھیا کیتا ہے۔ عالم ارواح وچ فرمایا اے میرے آدم جی جی رب جی، اے میرے نوح جی جی رب جی، اے میرے خلیل اللہ جی جی رب جی، اے میرے ذبیح اللہ جی جی رب جی، اے میرے کلیم اللہ جی جی رب جی، اے میرے یعقوب تے یوسف جی جی رب جی، اے میرے موسیٰ تے عیسیٰ ہاں جی رب جی۔ فرمایا اے نبیو میں تانوں نبوتاں دے دیواں، اے میرے نبیو میں تانوں کتاب
کتاباں دے دیواں، اے میرے نبیو میں تانوں شریعتاں دے دیواں تے کتاباں نبوتاں تے شریعتاں دے کے تانوں میں زمین تے دنیا تے بھیج دیواں۔ اے نبیو تہاڈیاں رسالتاں دا سکہ چلدا ہووے، تہاڈیاں کتاباں دا نظام نافذ ہووے، تہاڈیاں شریعتاں دی مہر چلدی ہووے۔ اے نبیو میرے نال ایک وعدہ کر کے جانا جے، صدقے جاواں آواز آ رہی ہے۔ اے نبیو سن لو تہاڈے کسے دے وقت وچ ثم جاءکم رسول، اے نبیو کسے دے وقت وچ ایک آن والا آ جائے، امام الانبیاء آ جائے، حبیب خدا آ جائے، محبوب کبریا آ جائے، خیر الورا آ جائے، مصدر مہر و وفا آ جائے، مصدر مہر و وفا آ جائے، سر چشمہ صبر و رضا آ جائے، منبع رشد و خدا آ جائے، پیغمبر رب ذوالجلال آ جائے اور ساری کائنات دا سردار آ جائے۔ اے نبیو دسو میں تساں نے کی پھر سلوک کرنا ہے؟ اللہ جی تسی دس دیو اساں کی سلوک کرنا ہے؟ فرمایا اے نبیو میرے نال وعدہ کر کے جایا جے جدوں آمنہ دا لال آ جائے تے پھر تساں سارے نے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، اور نبیو پھر تساں اپنی مور نہیں چلانی، پھر تساں اپنی شریعت نہیں چلانی، پھر تساں اپنی کتاباں دا نظام نہیں چلانا، بلکہ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، تساں سارے نے آمنہ دے لال دا تابعدار بن جانا۔ فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، تسی میرے نعرے نہ ماریا جے، قرآن سن کے تے تسی ذرا جوم جایا جے، قرآن سن کے سبحان اللہ دی چھل آندی جائے گی تے میں قرآن سناندا جاواں گا، درود دی چھل آئے تے سبحان اللہ دی چھل آئے، انشاءاللہ انہاں چھلاں وچ ساری نجاست رڑ جائے گی، شرک تے بدعت دا سارا کوڑا اج رڑ جائے گا۔ فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، اے نبیو پھر تہاڈا سکہ نہیں چلنا، چلے گا تے آمنہ دے لال دا چلے گا، چلے گا تے پیکر حسن و جمال دا چلے گا، چلے گا تے ساری کائنات دے سردار دا چلے گا۔ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، اور میں حافظ آبادیہ رب دا واسطہ دے کے تیرے کولو آغاز وچ ایک جواب لینا چاہنا وا۔ آمنہ دا لال آ جائے تے آ قرآن آ جائے، پہلے نبیاں دی نبوت نہیں چل سکتی تے پہلیاں آسمانی کتاباں بھی نہیں چل سکدیاں، اور مینو جواب تے دینا موسیٰ کلیم اللہ دا اج کول تے رشاد نہ چلے تے دس کسے امام دا فتویٰ کیویں چلے؟ بولو چل سکدا؟ اور قرآن دے آ جان دے بعد تورات انجیل نہ چلے جیڑیاں آسمان تو نازل ہویاں نے، اور دس مینو قرآن دے آ جان دے بعد فتاوا عالمگیری تے فقہ حنفی چل سکدیاں؟ اے ہے مسلک اہل حدیث، اے ہے میری دعوت، اے ہے میری پکاری، اے ہے میری للکاری، اور اے ہے شرک تے بدعت دے قلعیاں تے وہابیاں دی جلگاری۔ نظام مصطفیٰ، پاکستان کا مقصد کیا؟ پاکستان کا مقصد کیا؟ میں دس رہا سا کہ اج ملک دے اندر اے بڑی آواز اٹھ رہی ہے، کوئی آندا اسی بہتے ہیں ساڈی گل آئے، کوئی آندا اسی اکثریت وچ ساڈا نظام آئے، اور دیکھو لوکاں نے آپ ہی ونڈا پا لیا نے، لوکاں نے آپ ہی فیصلے کر دیتے نے، تقسیم آپ ہی کر کے بہ گئے نے۔ اہل حدیث آندے نے قرآن تے حدیث آئے تے ایک پاس آواز آتی ہے فقہ حنفی آئے، ایمان نہ دسو ہاں اے ونڈ پا گئی ہے کہ نہیں؟ ڈر کے نہ بولیا کرو، بولو ونڈ پا گئی ہے کہ نہیں؟
اور دودھ دودھ ہو گیا جے پانی پانی ہو گیا. اس ملک کے اندر خالص قرآن تے حدیث دا اگر کوئی جماعت نظام چاہتی ہے تو او اہل حدیث جماعت ہی نظام چاہتی ہے. آواز آئی ہے کالا اقرر تم واخذ تم اللہ سالکم اسری کالو اقررنا کالا فشہدو وانا معکم من الشاہدین. اللہ انہاں دا قرآن سننا قبول فرما. چار عالم میں حضرت چار عالم میں ایک ارواح دا عالم ہے اور ایک دنیا دا عالم ہے ایک قبر دا عالم ہے ایک حشر دا عالم ہے. یزدانی آج ثابت کرے گا کہ عالم ارواح اندر میرے مصطفیٰ دی شان کی سی, عالم دنیا تے آئے مصطفیٰ دا مقام کی سی, عالم قبر وچ گئے مصطفیٰ دی عظمت کی سی, اور عالم حشر وچ جان گئے کیڑیاں شاناں پا کے جان کے. نعرہ تکبیر بھائی دیکھ لا عالم ارواح وچ جدوں میرے آقا دی روح سارے نبیاں دی روح وچ سی ادو تمام انبیاء دیاں ارواح نالوں میرے مصطفیٰ دی روح افضل سی. بولو روح پا کے عالم ارواح تو عالم دنیا تے ہن میرے آقا آئے تے صدقے جاواں ایس مہینے چ آئے ایس مہینے چ آئے. دساں کنا اندازہ چ آئے, دساں کنا شاناں چ آئے, دساں کنا عظمتاں دے تاج پا کے آئے. سن لے نہ سن لے میرا مصطفیٰ ایس مہینے چ اس دنیا تے آیا اللہ ذوالجلال دی قسم ہے, اور سارے نبیاں دے کمال لے کے آیا, سارے رسولاں دیاں خوبیاں لے کے آیا, اور ساری کائنات نالوں ود کے عظمت لے کے آیا. آدم دی انابت لے کے آئے, نوح دی استقامت لے کے آئے, ہود دی ہدایت لے کے آئے, صالح دی صالحیت لے کے آئے, ابراہیم دی خلیلی لے کے آئے, اسماعیل دی حلیمی لے کے آئے, ایوب دا صبر لے کے آئے, یونس دی دعا لے کے آئے, اور صدقے جاواں یعقوب دا حسن لے کے آئے, یوسف دا حسن لے کے آئے, میرا آقا زکریا دی دعا لے کے آئے, یحییٰ دا زہد لے کے آئے, عیسیٰ دی عبادت لے کے آئے, اور صدقے جاواں معراج دا سفر لے کے آئے, والضحیٰ دا چہرہ لے کے آئے, واللیل دی زلفاں لے کے آئے, علم نشرح دا سینہ لے کے آئے, ومار رمیت اذ رمیت دے ہاتھ لے کے آئے, قد نرا تقلب وجہ کا فی السماء دی پیشانی لے کے آئے, والقلم دا نک لے کے آئے, یاسین دے دند لے کے آئے, یا ایھا المزمل دی کملی لے کے آئے, ما زاغ البصر وما طغیٰ دی آنکھاں لے کے آئے, اور میرا مصطفیٰ آیا ایسا صدیقہ دا خامد بن کے آیا, فاطمہ الزہرا دا ابا بن کے آیا, میرا نبی آیا بلال دا آئے آقا بن کے آیا, رب ذوالجلال دا غلام بن کے آیا. اس مہینے چ پیدا ہوئے, اور پیدا ہونا پنجابی چ اردو عربی چ آدھے نے میلاد, عربی چ آدھے نے ولادت, میلاد, پیدائش, پیدا ہونا. یہ مانا ایک ہی ہے, میرا آقا پیدا ہوئے, میرا آقا یار لوگ اللہ صدقے جاواں ہوں تو یار لوگ مان لیا کہ نبی پیدا ہویا, اور جیڑا رب دے حصے وچوں حصہ ہوئے, رب دے نور چوں نور ہوئے, رب دا نور پیدا ہوندا مسئلہ سمجھ گئے, گل سمجھ رہے ہو, رب دا نور پیدا ہوندا تے نوریاں دا باپ ہوندا, جبریل دے پیو دا کی نام ہے, اسرائیل دی ماں دا کی نام ہے, بولو بولو, ہے ہی نہیں, بولو ہے ہی. اچھا مینوں دسو میرے نبی دے 10 چاچے تائے صدقے جاواں, میرے مصطفیٰ دیاں 6 پھپھیاں, میرے مصطفیٰ دے 4 بیٹے, میرے نبی دیاں 4 بیٹیاں, میرے پیغمبر دیاں ایک روایت دے مطابق 11 بیویاں, ایک روایت دے مطابق 13 بیویاں, اور میرے پیغمبر دے ویکھ لے نانکے بھی نے, میرے مصطفیٰ دے دادکے بھی نے, میرے پیغمبر دے
سہرے بھی نے، میرے مستفا دے داماد بھی نے، میرے آقا دے نواسے بھی نے، میرے مستفا دیا نواسیاں بھی نے، اور میرے پیغمبر دا کہڑا رشتہ جہاں انسان نو میسر نہیں تو مستفا نو میسر نہیں ہویا. دودھ بھی پیندے نے، کھیڈدے بھی نے، بچپن بھی آئی ہے، جوانی بھی آئی ہے، بڑھاپا بھی آیا ہے، نکاح بھی کیتے نے، شادیاں رچائیاں نے، ہس کے وکھایا، اتھرو گرا کے وکھایا. میرے پیغمبر علیہ السلام نے مار بھی کھادی ہے، ہائے دشمن تے غلبہ بھی حاصل کیتا ہے، وطن تو ہجرت بھی کیتی ہے، اوتھے آ کے غلبہ بھی حاصل کیتا ہے. میرے پیغمبر کدی شیب ابی طالب چ راتاں گزاردے نے، کدی میرے پیغمبر طائف چ وٹے کھاندے نے، کدی تلوار لا کے بدر چ آوندے نے، کدی خود پا کے احد وچ آوندے نے، کدی جنگ خندق چ لڑدے نے، کدی خیبر وچ آوندے نے، کدی حنین وچ آوندے نے، کدی حدیبیہ چ آوندے نے، کدی مصلی تے آوندے نے، کدی منبر تے چڑھدے نے، کدی بازار وچ آوندے نے، کدی حجرے وچ سوندے نے. اور میرا پیغمبر جیڑا وہ کیڑا کام ہے جیڑا میرے مصطفیٰ دا انساناں والا نے. کعبہ دے رب دی قسم ایسی تے مصطفیٰ انسان لیکن اس خدا دی ساری خدائی تو افضل تے اعلیٰ. دس ہاں میں تے اج سوچ رہا سا کہ آقا نو کس رنگ چ پیش کرا، ولادت پیش کرا، نبی دی رضاعت پیش کرا، نبی دی رسالت پیش کرا، نبی دی نبوت پیش کرا، مصطفیٰ دی امامت پیش کرا، پیغمبر دی خطابت پیش کرا، میں مصطفیٰ دی جلوت پیش کرا، نبی دی خلوت پیش کرا، صداقت پیش کرا، عدالت پیش کرا، شجاعت پیش کرا، سخاوت پیش کرا، میں پیغمبر دی سپہ سلاری پیش کرا، آقا دا معراج پیش کرا، مصطفیٰ دی ہجرت پیش کرا، میں پیغمبر علیہ الصلوۃ والسلام دے شیب ابی طالب چ قید پیش کرا، میں اپنے پیغمبر دی معلمی پیش کرا، مدرسی پیش کرا، مصطفیٰ دا جہاد پیش کرا، آقا دے غزوات پیش کرا، نبی دے صدقات پیش کرا، اور دس میں مصطفیٰ دی زندگی پیش کرا کہ مصطفیٰ دی وفات پیش کرا. پروانے پروانے میرا آقا دنیا تے آیا، آخو سبحان اللہ. اینا انداز وچ آیا، ویکھ لے اینا رنگا چاہے، اینا عظمتاں چاہے. اجے دنیا تے آئے نہیں تے باپ پہلے فوت ہو گیا. بولو باپ. اللہ گل کی ہے، فرمایا سونیا میں باپ پہلوں بلا لیا. اللہ کیوں بلا لیا؟ فرمایا اس واسطے کہ بچے نو ماں مارے شکایت جا کے باپ اگے کردا، چھوٹے بچے نو بھرا مارے شکایت جا کے ابو اگے کردا، بچے نو آنڈی گوانڈی مارن شکایت جا کے ابو اگے کردا، بچے نو میرے بھائی کوئی گھر دا فرد مارے شکایت ابو اگے کردا. اے میرا محبوبہ میں تیرا باپ پہلو بلا لیا اس واسطے کہ تینوں بچپن وچی شکایت دی ہور پاسے عادت نہ پوے. تو بچپن تو لگ گئی شکایت کرنیاں نے، ابو ابو اگے نہیں کرنیاں، ابا ابا نہیں پکارنا، احد احد پکارنا ہے. توحید دی بنیاد رکھ دیتی ہے. صدقے جاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک ویلا ایسا بھی آیا کہ میرے بھائی کافراں نے مینے تے تانے مار دیتے. اے محمد صلی اللہ علیہ وسلم تیرا رب تینوں چھڈ گیا ہے اور تیرے تے غصے ہو گیا ہے. چند دن وہی نازل نہیں ہوئی انہاں مینے مارنے شروع کر دیتے نے. عرشاں تو آواز آندی ہے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی ما ودعک ربک وما قلی. اے میرے محبوبہ مینوں چاشت دے ویلے دی قسم دے، مینوں رات دی قسم جدوں چھا جاندی ہے ما ودعک ربک وما قلی. اے میری محبوبہ میں تینوں چھڈیا بھی نہیں، میں تیرے تے غصے ہویا بھی نہیں. اور سونیا میں چھڈ دیندا تے تو تیریاں تربیتاں کون کردا؟ اجے تیرا باپ تینوں چھڈ گیا ہے. ما ودعک ربک وما قلی. میں تے ادوں بھی نہیں چھڈیا جدوں باپ عبداللہ تینوں چھڈ گیا ہے. ما ودعک ربک وما قلی. اے میرا محبوبہ ساریاں عرب دیاں دائیاں تینوں چھڈ گئیاں پر ما ودعک ربک وما قلی. میں تے ادوں بھی تینوں نہ چھڈیا، تینوں حلیمہ دی چولی چ پا دیتا. اے میرا محبوبہ 6 سال دی عمر ہے، ماں
بھی تینوں چھڈ جاندی ہے پر ماں ودا کا ربو کا غما کلا میں تے تینوں ادو بھی نہیں چھڈیا اے میرا سونے نبیا 8 سال نو پہنچیا دادا بھی اکھاں پھر جاندا ہے پر ماں ودا کا ربو کا غما کلا میں تے تینوں ادو بھی نہ چھڈیا اے میرا سونے تو جوان ہویا اپنے بھی چھڈ گئے تے بیگانے بھی چھڈ گئے پر ماں ودا کا ربو کا غما کلا میں تے تینوں ادو بھی نہ چھڈیا جے میں تینوں چھڈ دیندا ہجرت دی راتی تیریاں حفاظت کون کردا جے میں ہی چھڈ دیندا بدر وچ تینوں کون بچاندا جے میں ہی چھڈ دیندا احد وچ تیریاں حفاظت کون کردا جے میں ہی چھڈ دیندا خندق تے خیبر وچ تینوں کون بچاندا سونیا جے میں ہی چھڈ دیندا ستا آسماناں دی سیر تینوں کون کردا نعرہ تکبیر ماں ودا کا ربو کا غما کلا اور ویکھ لے اے میرے پیغمبر دیاں بچپنا گزر رہیاں نی بی بی حلیمہ دے کول گئے نے بی بی حلیمہ دے کول 5 سال رہے نے بولو کنے سال 5 سال میرا پیر رہ گیا جے بی بی حلیمہ فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم ہے 5 سال وچ میرے لال محمد نے میرے کپڑیاں تے پیشاب بھی نہیں کیتا ایک دن محلے دے بچے کھڑے پہ جاندے نے آندے نے ایک میلے تے اساں جانا ہے اپنے اساں یار تے ویر محمد نو نال لے کے جانا ہے 4 ساڑھے 4 سال دی میرے آقا دی عمر ہے تے کھڑے پہ کے بچے نال لے جاندے نے تھوڑی دور گئے دوپہر لگی ہوئی جے تے میرے بھائی راہ وچ ایک درخت آ جاندا آقا علیہ السلام فرماندے نے او ساتھیو ذرا ایتھے سستا لئیے ذرا کو آرام کر لئیے اوتھے بیٹھ جاندے نے میرے رب نے میرے مصطفیٰ علیہ السلام نو اوتھے نیند عطا کر دیتی ہے اوتھے ہی تھبک تھبک کے سوان دیتا ہے او بچے ساتھی آندے نے او اینو ستیاں ہی رہن دیو اے دی قسمت وچ میلہ نہیں چلو اسی جا کے میلہ ویکھ آئیے میلہ ٹھیلا ویکھ کے واپس بچے آندے نے تے میرا محبوب اجے اوتھے ستا ہی ہے آندے نے اٹھو تا تیری قسمت وچ میلہ ہی کوئی نہیں چل اسی ویکھ آئے ہاں واپس چلے جائیے ارے تو آواز آندی ہے او میلہ ویکھن والےو بچیو اینو تساں نہیں سوایا میں اساں والے نے آپ سوایا ہے اس واسطے میں قیامت تک دے لوکاں نوں دسنا ہے او میرا محبوب بچپن وچ بھی میلے ویکھن والا اچھی بولو میلے ویکھن والا میلے ویکھن والا نہیں جے بچپن وچ بھی میرے رب نے میرے مصطفیٰ نو انہاں چیزاں کولوں بچایا انہاں لغویات کولوں بچایا انہاں خرافات کولوں بچایا ہائے میں صدقے جاواں قربان جاواں ویکھ لے اے میرے پیغمبر دی رضا دا دوری او میرے دوستا میں تینوں کیڑے کیڑے اج گلشن دی سیر کراواں آنا کیڑے کڑا تینوں میں گلستان رسالت دا پھول سنگاواں آنا دس میں تینوں باغ محمدی دی کیڑی کیڑی کلی دی مہک سنگاواں آ ویکھ لا میں تے کہنا ہوندا وا انجی سمجھ لا جویں 10-12 کمرے نے ہر کمرے دے وچ آمنہ دا لال بیٹھا ہے ایک کمرے دے وچ بحثیت جج بیٹھا ہویا اور دوسرے کمرے چ میں نظر ماری تے آمنہ دا لال جیڑا او بحثیت معلم بیٹھے ہوئے نے تیسرے کمرے چ نظر ماری میرے مصطفیٰ اودے چ بحثیت سپاہ سالار بیٹھے ہوئے نے میں تیسرے چوتھے کمرے چ نظر ماری اودے وچ میرے پیغمبر علیہ السلام بحثیت شجاعت بہادر بیٹھے نے میں پنجویں کمرے چ نظر ماری تے میرے آقا علیہ السلام اس کمرے چ بحثیت سخی بیٹھے نے میں چھویں کمرے چ نظر ماری تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس کمرے دے وچ میرے بھائی بطور عادل بیٹھے ہوئے نے میں ستویں کمرے چ نظر ماری میرے پیغمبر علیہ السلام اودے چ بحثیت تاجر بیٹھے ہوئے نے میں نویں کمرے چ نظر ماری تے میرے پیغمبر علیہ السلام اودے چ بحثیت مہاجر بیٹھے ہوئے نے میں 10ویں کمرے چ نظر ماری اودے چ میرا آقا بیٹھا بحثیت مبلغ بیٹھا ہویا ہے ایک آدمی جج تے معلم نہیں جے معلم ہے تے سپاہ سالار نہیں جے سپاہ سالار ہے تے تاجر نہیں جے تاجر ہے تے سخی نہیں جے سخی ہے تے مہاجر نہیں جے مہاجر ہے تے واحد نہیں او ساری خوبیاں تینوں یکجا نظر آن گیاں تے میرے مصطفیٰ تے نظر آن گیاں محمد دا مانا صلی اللہ اور وہابیوں اج درود دی انج چھل پا جائے جویں سمندر تے پانی دی چھل پیندی محمد ہائے ایک میرا شاعر آندا
وَنَا سنا جس کسی نے کلام محمد، سنا جس کسی نے کلام محمد، ہوا جان دل سے غلام محمد، ہوا جان دل سے غلام محمد، ہوا ہی نہ ہوگا میسر کسی کو، ہوا ہی نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد، بلند اس قدر ہے مقام محمد۔ گل سن لیا ہے قرآن میں موجود فرمان خدا کا، ہے قرآن میں موجود فرمان خدا کا، کلام خدا ہے کلام محمد، کلام خدا ہے کلام محمد۔ اور سن لے سر اور دل جھومتے ہیں خوشی سے، اور سر اور دل جھومتے ہیں خوشی سے، لبوں پہ جب آئے نام محمد، لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم۔ اور میرے بھائی ذرا تک لا پہلا کمرہ ہی میرے پیغمبر علیہ السلام ایک جج دی حیثیت نہ بیٹھے ہوئے نے، صدقے جاواں کیس آ رہے جے، مقدمے آ رہے جے، ایک مقدمہ آ گیا ہے، ایک بی بی پیش ہوندی ہے تے مخزوم قبیلے دی عورت ہے، ایدا نام ہے فاطمہ، ایدا نام ہے فاطمہ، بڑے اونچے قبیلے دی بی بی ہے۔ لوکی کہندے نے آقا علیہ السلام نے ہاتھ کٹ دینا ہے، کوئی سفارشی لب لئیے، آقا علیہ السلام اس بی بی نو معاف کر دے، اگر ایدا ہاتھ کٹ دیتا گیا سارے خاندان دی رسوائی ہو جائے گی۔ لبو نہ لبو کیڑا پیغمبر اگے سفارش کرے؟ حضرت اسامہ نو لیاوندے نے، ایدے نال جگاں دے پیر نو بڑی محبت تے بڑا پیار ہے، آن کے کہندے نے سونیا اس بی بی دا اگر ہاتھ کٹ دیتا گیا تے سارا خاندان جڑا رسوا ہو جائے گا، اینو معاف کر دیتا جائے۔ او قربان جاؤ میرے پیر و مرشد علیہ السلام فرماندے نے اے اسامہ تو ہی سن لا تے قیامت سنتے ہی رہیں گے، لو اللہ فاطمہ بنت محمد سارا قتل قطع تو یدہا، یہ تے فاطمہ ہی ہور قبیلے دیے، اگر میری جمی فاطمہ حسن حسین دی ماں فاطمہ نے چوری کر دی لقطع تو یدہا، میں محمد دا ہاتھ کٹن تو کدی دریغ نہ کردا۔ مولوی جی قوم نو اے دسو کہ آمنہ دا لال آیا کس واسطے آیا، کی کر کے گیا ہے، کنا مقاصد واسطے آیا، کنا اغراض واسطے آیا، کس مشن واسطے آیا، کس انقلاب واسطے آیا۔ تو لوگوں نو چمٹے ڈھول تے لا چھڑیا تیریاں مرضیاں نے، اہل حدیث دسن گے کہ مصطفیٰ دا مقاصد کی نے، پیغمبر دے آن دے اغراض کی نے۔ شیر ربانی مولانا حبیب الرحمان جدانی، شیر ربانی طاقت کی نشانی۔ آنا میں دساں میرے پیغمبر دے آن دے مقاصد کی نے، قرآن سن لونا آواز آندی ہے الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونه مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم إصرهم والأغلال التي كانت عليهم والذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ میرا آقا آیا جے اخلا ذرا تک رب جی کا واسطے فرمایا یامرہم بالمعروف وینہاہم عن المنکر، میرا نبی چنگے کماں دا حکم دینا آیا تے پیڑیاں کماں تو نبی منع کرنا آیا، برے کماں تو میرا نبی روکن واسطے آیا، چمٹیاں نو نبی توڑن آیا، تپلیاں نو نبی بنن آیا ہے،
میرا پیغمبر انہاں ٹولا نو مکان واسطے آیا، بھنگڑیاں لٹیاں نو میرا نبی مکان واسطے آیا ہے۔ وہ صدقے جاواں قربان جاواں، میرا نبی جنہ چیزاں نو ختم کرنا ہے، اج وہابیو تواڈے علماء دی ڈیوٹی بھی انہاں چیزاں نو ختم کرن دی ہے۔ ورثہ جو سانو یہ ملیا ہویا ہے، اور کسے دے حصے وچ انہاں چیزاں نو کرنا آ گیا، کسے دے حصے وچ انہاں دا مٹانا آ گیا۔ نعرہ تکبیر، حضرت اکال حدیث، اللہ ذل جلال دی قسم حافظ آبادیہ رب دا واسطہ دے کے میں جواب لینا۔ اور دسو ساڈا مال ویکھ لے تے اپنا ویکھ لے، آ دیکھ لے یامرہم بالمعروف، آکھو سبحان اللہ، یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التی کانت علیہم والذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ اللہ دا قرآن دس دا نبی دی شان فرمایا حیضا عنہم اسرہم والاغلال التی کانت علیہم، میرے مصطفیٰ نے آگے جہلیت دے بوجھ لا دیتے نے تے جہلیت دے توک کٹ کے سٹ دیتے نے۔ بڑے چکرے سے رسم رواجا چ شرکا میرے مستفا نے آ کے کٹ دیتے۔ ایک آیا ایک بندہ آیا تے میرے آقا نو آندا ہاتھ کرو نا میں بیعت کرنی ہے تے نالے روئے تے نالے بیعت آندا محبوبہ تواڈے آن تو پہلو ساڈا تے عجیب حال ہے، اسی تے ڈنگروں تو بھی بدتر زندگی گزار رہے سا۔ آقا فرماندے نے کیویں کیویں؟ آندا محبوبہ ایک دفعے میں سفر تے جانا سی تے میں گھروں تیار ہویا، اونٹ تیار کیتا، اتے بورے رکھ لے تے مینوں بوری چ رب پانا یاد نہ رہا۔ رب ہے کہ چوہا بلا اے رب میرا گھر ہے دور، میں منزل تے گیا تے میں منزل تے اتریا، عبادت دا ٹائم ہویا تے میں بوری ویکھی وچ رب کوئی نہیں سی تے میرے بھائی میں پریشان ہو گیا تے میں آکھیا جیڑا میرے کو پانی ہے جے میں اس پانی دا رب بنا لیا تے پھر پیاسا مر جاواں گا۔ اج میں ایسے ہی ششو پنج وچاں میری اٹھنی نے پیشاب کر دیتا، مٹی گلی ہو گئی، میں گلی مٹی پٹ کے رب بنا پیشاب کر دیتا، مٹی گلی ہو گئی، میں گلی مٹی پٹ کے رب بنایا، وہ اگے متھا ٹیکیا، وہ رب نے سٹا تو اگے میں تر پیا، اگلی منزل تے چلا گیا۔ اے محبوبہ اج تہاڈی کول سویا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، ذات واحد عبادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق، اسی کی سرکار
عظمت کے لائق اسی کے ہے فرما اطاعت کے لائق جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ لگاؤ تو لو سے اپنی لگاؤ جھکاؤ تو ہر دبا دیا جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ لگاؤ تو لو سے اپنی لگاؤ بڑے بڑے آستانے اگے بھی فیصلے ہوں تو نئے تیار ہونے شروع ہو گئے اور سونا جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ لگاؤ تو لو سے اپنی لگاؤ قل هو اللہ ایک اور آیا میرے آقا دی خدمت دی اندر نالے روندا جاندا نالے اپنی داستان غم بیان کردا جاندا آندا میرے محبوبہ میں ایک دفعہ سفر تے جانا سی میری امید میری بیوی امید نال سی میں انہوں چھڈ کے چلا گیا 2.5-3 سال دے بعد واپس آیا تے کی تک گھر دے آنگن ویڑے وچ میری ایک نکی جی بچی امی امی پکار دی ہے ابو ابو بھی پکار دی ہے میں آیا مجھے بڑی پیاری لگی میں چکیا چمیا چٹیا سینے دے نال لایا تے باہر چلا گیا مکے دے چودھری بازار چ کٹھے ہوئے نے مینوں دیکھ کے تے میرے پانے مار دے نے دھی والا آ گیا سونے مینوں غصہ چڑھ گیا میں گھر آ کے کئی موڈیاں تے رکھ لئی میں اپنی بچی پکڑ لئی انہوں انگلی میں لا کے میں تر پینا وا بچی جڑی ہے منیاں منیاں ننیاں ننیاں گلاں کر دی ہے وہ میرے پیارے ابو مینوں کہ بازار لے کے چلے ہو اے میرے پیارے ابو مینوں کیڑی دکان تے لے کے چلے ہو اے میرے ابو مینوں کیڑے باغیچے دی سار واسطے لے کے چلے ہو سونے میری طبیعت کوئی بوجھ تے اثر نہیں پیا میں لوگوں نے میدان جنگل چلا جانا وا اتنے جا کے میں ٹویا پٹنا شروع کر دینا وا نرم نرم ہاتھوں نال بچی مٹی پیچھے ہٹاندی ہے آندی ہے میرے ابو یہ ٹویا کیوں کٹ دے ہو ابو جی یہ گڑا کدے واسطے کر دے ہو آقا میرے دل تے کوئی اثر نہیں ہوندا ہٹا کے میں ٹویا مکمل کر لینا وا میرے چہرے ہاتھوں تے پیروں تے مٹی پی جاندی ہے او بچی اپنے دوپٹہ لا کے کدی آندی ہے ابو جی تواڈے چہرے تے گرد و غبار پا گئی ہے لو اے بھی میں صاف کر دیوا سونے کدی میرے ہاتھ صاف کر دی ہے کدی میرے پیر صاف کر دی ہے کدی میرے چہرے نو صاف کر دی ہے میری طبیعت کوئی اثر نہیں ہوندا میں انہوں چک کے ٹوچ سٹ دینا وا او بچی چلاندی تے روندی ہے آندی ہے میرے ابو میرا قصور تے دس دے اے ابو میں تینوں ستایا تے نہیں دکھ دتا تے نہیں ابو جی میرا جرم تے کوئی دس دیو میں تہاڈے کو کچھ نہیں منگاں گی میرا کوئی مطالبہ نہیں ہے ابو جی میں کپڑے جتی نہیں منگاں گی مینوں کوئی دسو میرا جرم کی ہے ابو جی مینوں معاف کر دو فرماندے اے آقا میری طبیعت کوئی اثر نہیں ہویا میں پٹ پٹ کے مٹی تپ پٹ پٹ کے اودے اوتے پا دتے اس بچی روندی چلاندی نو زندہ درگور کر دیتا اج محبوبہ میں تہاڈے کولوں قرآن سنیا وائی ظلم عودت سہولت بے آئی ذنب کو تلد اے میرے محبوبہ میں اج دے بعد توبہ کرنا دسو میرے گناہ معاف ہوں گے کہ نہیں میرا آقا فرماندے نے اسلام تے جڑا بندہ کلمہ پڑھ لیندا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ اللہ او دے پہلے سارے گناہاں تے معافی دا کلم پھیر دیندے نے سبحان اللہ قرآن دیا پروانیا قوم نو دس لو میرے پیغمبر نے کی انقلاب برپا کیتا ہے اویخلا یادو انہم اسرہم والاغلال اللتی قامت علیہم والذین آمنوا به وعزروا ونصروا واتبعوا النور الذی انزل معه اولئک هم المفلحون صدقے جاواں تو نہیں سمجھیا میں دوسرے کمرے وچ گیا تے میرا آقا اتنے بیٹھا ایک جرنیل دی حیثیت وچ بیٹھے نے اور ویکھ لے حضرا میں قربان جاواں اے جرنیل بڑا بہادری کائنات دی اکھاں نے ایڈا بہادر دیکھیا ہی نہیں قیامت تک ویکھنا ہی نہیں
میرا آقا بیٹھا سپاہ سالار دی حیثیت بدر حنین دا سپاہ سالار تے جرنیل ساڈے جرنیلاں وانگو نہیں دشمن لڑنا نا تے فوج اگے جرنیل پیچھے تے جدوں کرسی تے بیٹھے جرنیل اگے فوج پیچھے نبی میرا انج نہیں بولو نبی میرا آقا حنین دا میدان ویکھ لو ذرا حنین دا میدان گمشان دی جنگ ہو رہی ہے کہ بڑے بڑے آندے پیتے پانی ہو گئے نے پیر اکھڑ جاندے نے صدقے جاواں میرا مصطفیٰ اگے بڑھ گیا سفید کھچر تے چڑھے ہوئے نے بڑھدے جا رہے نے بڑھدے جا رہے نے چھاندے جا رہے نے چڑھدے جا رہے نے اور فرماندے نے النبی لا کذب بنو عبد المطلب میں سچا میں جھوٹیاں وچوں نہیں تے میں بزدلاں دے خاندان وچوں نہیں میں بہادر ابو عبد المطلب دے خاندان وچوں فرماندے نے حضرت عباس اگے بڑھدے آقا جا رہے نے میں رکاب پکڑی ہوئی ہے ایک ویلا ایسا کہ میرے رب نے سارا میدان فتح کر دیتا 6000 قیدی بنا لے بولو 6000 قیدی بنا لے 4000 چھنٹوں کے سونا چاندی مل گیا 24000 بکریاں مل گئیاں تیرا 4000 اونٹ بھی مل گئے دیکھنا ایسی سالار بیٹھا ہوا ہی اگلے میں کمرے وچ گیا کہ کی تکنا وا میرا پیغمبر معلم دی حیثیت وچ بیٹھا ہے لوگ آ رہے نے نبی پڑھا رہا بولو میرا نبی جامعہ محمدیہ چ طالب علم آ رہے ہیں اور میرا نبی پڑھا رہا ہے اللہ دی حافظ آبادی یہ پوچھتے نے میرے مصطفیٰ کی پڑھاندے سن آواز آندی ہوئی یزدانی کلام ربانی سنا دے لقد من اللہ علی المؤمنین إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين لقد من الله على المؤمنين آخو سبحان اللہ اللہ فرماندے نے میں احسان کیتا ربیع الاول دے مہینے چ اللہ جی کنا تے کیتا دے فرمایا مشرکاں تے نہیں کیتا میں بدعتیاں تے نہیں کیتا المؤمنین اور میں احسان کیتا ہے ایمان والے تے کیتا ہے اس واسطے سن لا اس کتاب دے اتارے والے دی قسمی کائنات ساری رلو وج کے اگر آمنہ دے لال دی آن دی خوشی ہو سکتی ہے تے اہل حدیثاں نو ہو سکتی ہے اور میرے مصطفیٰ دے آن دیاں خوشیاں سب تو زیادہ نے تے وہابیاں نو سب تو زیادہ نے تے المؤمنین آکھو اسی آکھو المؤمنین مشرکاں نو نہیں بدعتیاں نو احسان انہاں تے ہویا ہی نہیں تے گل سن لے میرے بھائی نوٹ دل دیاں تختیاں تے کر لا ایک میلاد دی خوشی منانی ہے ایک میلاد بیان کرنا ہے اور میرے بھائی میں میلاد بناندا نہیں میں میلاد مناندا نہیں بیان کرنا وا منانا ہو رہے تے بیان کرنا ہو رہے اس واسطے مناندا نہیں میرے صدیق جو نہیں منایا میرے فاروق جو نہیں منایا میرے عثمان جو نہیں منایا میرے علی جو نہیں منایا میرے حسن حسین جو نہیں منایا میرے طلحہ زبیر جو نہیں منایا میرے ساتھ شہید جو نہیں منایا ابو حنیفہ تے شافعی نہیں منایا پیر عبد القادر جیلانی بھی نہیں منایا اور جیڑا بعض لوگوں نے کیا جڑا میلاد نہیں مناتا شیطان تے بے ایمان ہے اور سو دوستا میں تے گالی دینی نہیں میرا تے سٹیج ہی قرآن والا گالیاں والا نہیں میں تے اس واسطے آنا جڑا تو فتوا لانا ہے ذرا ویکھ کے لائی تیرے فتوے دی ذات وچ کتے میرا ابو بکر نہ آ جائے کتے میرا عمر نہ آ جائے کتے میرا عثمان نہ آ جائے کتے میرا علی نہ آ جائے تیرے فتوے دی ذات وچ میرا حسن تے حسین نہ آ جائے اللہ اس قوم نو سمجھ دے الحمدللہ قوم سمجھ گئی ہے بولو قوم الحمدللہ قوم حق دی اس ویلے الحمدللہ دیکھ لو کنی روشنائی ہے حق دا کنیا بول بالا ہے اور سچائی دی کنی علم برداری میرے بھائی میں دس رہا ہوں میرے مصطفیٰ پڑھا رہے ہیں اللہ جی کی پڑھا رہے ہیں فرمایا یعلمہ الکتاب والحکمہ
دو کتاباں اچھی بولو کنیاں کتاباں الکتاب والحکمہ لیا تیسری وخا الکتاب والحکمہ نبی تے پڑھانی دو آیا نبی تے سکھانی دو آیا مصطفیٰ تے دینی دو آیا الکتاب والحکمہ اجے نہیں جے سمجھے تو میں سمجھاوا دوسرا مقام ہے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم دو ہی کتاباں پڑھانا ہے یعلمہم الکتاب والحکمہ ربا اسی تے ساری زندگی سجدے کرتے رہیے تیرے اس احسان دا شکریہ ادا نہیں دے کر سکتے جیڑا احسان رب نے مومنوں تے کر دیتا ہے المؤمنین پڑھو ساڈے مولانا آندے نے احسان دی گل کر دے آندے نے تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے اور میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے او کیلا ہری چھال دا تہار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے او مکھیاں بنندیاں نے شاد تیرے واسطے گل سننے والی ہے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے اوے آمنہ دے لاج یا رسول تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جا رسول تیرے واسطے کروڑا نالو چنگا انسان کردگار دا اور فیرو دا بندیا تو شکر نہیں گزار دا میرا محبوب پڑھاندا جاندا اچھی بولو میرا نبی کتاب دے سنت پڑھاندا جاندا ہے لوگ آ رہے نے پڑھنے واسطے آ رہے نے نبی دے مدرسے چ داخلے لیندے جا رہے نے کوئی بلال حبشے چ چل میرے وال دیکھ لگا کوئی بلال حبشے چ چل رہا ہے نبی دے مدرسے چ آ رہا جے ایک روم وچوں میرا صہیب چلدا نبی دے مدرسے وچ آ رہا جے ایک فارس وچوں میرا سلمان چڑھدا او میرے نبی دے مدرسے چ آ رہا جے ایک زید میرا یمن چ چلدا نبی دے مدرسے وچ آ رہا جے ادھر ابو بکر جا رہا ہے میں نبی دے مدرسے چ پڑھن چلیا وا ادھر میرا عمر آ رہا ہے میں نبی دے مدرسے چ پڑھن چلیا وا ادھر میرا عثمان آ رہا ہے میں نبی دے مدرسے چ پڑھن چلیا ادھر میرا علی آ رہا ہے میں نبی دے مدرسے چ پڑھن چلیا او ویکھ مصطفیٰ یہ سارے نبی دے مدرسے چ پڑھن واسطے آ رہے ہیں یہ سارے دوروں دوروں چل کے نبی دے مدرسے چ آ رہے ہیں تے نبی اج تیرے مدرسے چ آ رہے ہیں استغفر اللہ اج نبی تیرے مدرسے چ آ رہا ہے آکھو لعنت اچھی آکھو جڑا نہ آکھے اودے تے لعنت پا جائے دنیا آ رہی ہے نبی دے قدماں چ آ رہی ہے میرے مصطفیٰ دے مدرسے چ پڑھنے واسطے آ رہی ہے کوئی شام چ آ رہا ہے کوئی روم چ آ رہا ہے کوئی حبشے چ آ رہا ہے تے نبی تیرے مدرسے چ آ رہا ہے گل سمجھ گئے گل سمجھ گئے لاہور ایک آیا جے مولوی آندا ہمیں نبی پاک نے آخیا تو ماڈل ٹاؤن مدرسہ بنا میں تیرے مدرسے چ آواں گا اخبار پڑھ دے اخبار ماڈل ٹاؤن نبی نے فرمایا میں تیرے مدرسے چ آواں گا یہ مذاق لوگوں نے مصطفیٰ نو بلا لیا حدیث میدان عمل وچ نکل آئے نے پیغمبر نال مذاق کرن دی اجازت نہیں دیں گے اجازت دیں گے کوئی جدا جی کرتا نا جدا جی کرتا چوانی دیا گڈیریاں لینا آندا نبی جی گڈیریاں تے آ جاؤ جدا جی کرتا ادھا پا مسراں دی دال پکاندا آندا جی نبی جی دال تے آ جاؤ جدا جی کرتا چنے لے کے بہ جاندا آندا نبی جی چنیاں تے آ جاؤ جدا جی کرتا ایک دیگ میرے بھائی پلاؤ دی پکا لینا حلوے دی پکا ہے نبی جی اور تو نبی نہ مذاق کر رہا ہے نبی نہ تو تمسخر کر رہا ہے اے جی انہاں زباناں نو کٹ دیں گے جو مصطفیٰ دی گستاخی کرن لگیاں
جائے، ساری دنیا مصطفیٰ دے مدرسے جائے. گل سمجھ رہے ہو؟ اللہ اس قوم نو ہدایت عطا فرمائے. میں دس ایسا سن لا میرے بھائی، صدقے جاواں اور میں قربان جاواں. آ ویکھ لا میرا پیغمبر معلم دی حیثیت، اگلے میں کمرے چ گیا نا تو میرا آقا بیٹھا تاجر دی حیثیت وچ، آکھو سبحان اللہ. اور تاجر بھی کائنات دی اکھاں نے یہ جہاں نے جے ویکھیا ہونا تواڈے بھی منڈی چ مونجی آ رہی ہے. اج دا اخبار میں پڑھیا ہے کام کی دا حال ہے، اتنے باسمتی ہے وچ کشمیرا رل گیا، کشمیرے ہاتھ ہی بڑے نے باسمتی دے کشمیرا ہے، باسمتی چ جھونا چلا جاتا ہے اور تیرے دودھ چ پانی چلا جاتا ہے. تیری ہلدی مرچاں دے وچ ویکھ لا تو پیس پیس کے جا رہے ہیں. اور حافظ آبادیوں، حافظ آباد دے مین بازار وچوں ڈالڈے کے ڈبے جاندے نے، پنڈاں چوں جا کے دیسی بن کے آ جاندے نے. تیریاں تجارتاں نے، تیریاں سوداگریاں نے. میں صدقے جاواں میرے مصطفیٰ دی عمر 23-24 سال دی جے. دیانت دا شورا ہے، امانت دا شورا ہے، پاک بازی دا شورا ہے، شرافت دا شورا ہے. اللہ اللہ بی بی خدیجہ الکبریٰ آخو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے محمد صلی اللہ علیہ وسلم لوکی جا رہے نے مال تجارت لا کے شام تو میرا مال لا کے چلا جانا. آقا اونٹ لد لیندے نے، بورے پڑ لیندے نے، شام دے علاقے دا سفر کر لیندے نے. جاندیاں منزل بے منزل طے کردیاں شام آ جاندہ ہے. صدقے قربان جاواں جا کے منڈی دے وچ مال سارے کافرے والے اپنا لد دیندے نے. او بھی لد دیندا، او بھی لد دیندا، او بھی لد دیندا. سارے کافرے والے نے اپنے اپنے ٹھیر لا دیتے نے. ایک ٹھیر میرے مصطفیٰ نے اپنے مال دا لا دیتا ہے. تاجر سوداگر آ رہے ہیں، ادھر دیکھ میرے والے تو کی مصیبت پائی ہے. میرے مصطفیٰ دا ٹھیر لگا ہویا ہے تے کی دیکھ رہا وا میں تاجر سوداگر آ رہے نے، اودا مال بھی ویندے نے، اودا بھی ویندے نے، اودا بھی ویندے نے. کسے نے وچ روڑ پائے نے، کسے نے راہ چ مٹی بوریا چ پا لئی ہے، کسے نے وچ کنکر پائے نے، کسے نے ملاوٹ کیتی ہے، کسے دا مال گلا تے سلا ہے. اور میں صدقے جاواں میرے مصطفیٰ دے ٹھیر تے سارے تاجر کٹھے ہو جاندے نے. ایک آندا میں لینا، دوجا آندا میں خریدنا، تیجا آندا میں بولی ود دیاں گا، چوتھا آندا میں ود پیسے لاواں گا. او ساری منڈی وچ سب تو پہلا تے سب تو مہنگا مال وکیا تے میرے مصطفیٰ دا وکیا. باقی تاجر بھی ویچ وٹ کے واپس آتے ہیں. مکے دے وچ دہائی پی جاندی ہے وہ ایک محمد صلی اللہ علیہ وسلم یہ بڑا دیانتدار ہے. یہ تے شام دے علاقے چ دیانتداری دیاں تہماں پی گئی نے. اگلی دفعہ کافلا میرے والے اگلی دفعہ کافلا پھر تیار ہوندا. بی بی خدیجہ الکبریٰ بورے بھر دیندی ہے، میرے آقا کافلے نہ تر پیندے نے. اللہ ذل جلال دی قسم شام دے علاقے چ تاجراں نوں خبراں ہو جاندیاں نے کہ مکے دا تجارت دا قافلہ لگا ہوندا جے. شام دے جڑے تاجر سوداگر نے شہروں نکل کے باہر کھلو گئے نے. پوچھن والے نے پوچھا او تاجرو تانوں کی ہو گیا؟ ہر تاجر آندا مکے دا قافلہ تجارت دا لگا ہوندا اے تسی باہر کیوں نکل آئے ہو؟ ہر تاجر آندا یارو اسی باہر اس واسطے نکل آئے ہاں اساں او اٹھاں دا مال خریدنا ہے جنہ اٹھاں دی نکیل محمد دے ہاتھ وچ ہوئے گی، جنہ اٹھاں دی مہار محمد نے پکڑی ہوئے گی. اے آندا میں مال لینا، اے آندا میں لینا، وہ آندا میں لینا. ہر ایک نے اس بات کی کوشش کرنی ہے کہ انہیں اٹھن دے مال دا سودا کر لواں جنہ دیاں نکیلاں مصطفیٰ دے ہاتھ وچ ہون گیاں. صدقے جاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مال سب تو پہلو وکیا تے سب تو مہنگا وکیا. مال سچا سی تے مال کھرا سی، دین والا سچا سی، مال سچا سی نالے سچا سی نالے کھرا سی. لالے تسی بھی کھرا ویکھیا کرو، کھرا ویکھیا کرو سامنے والے مال کھرا لیا کرو. چہرے نہ ویکھیا کرو، خاندان نہ ویکھیا کرو، یہ نہ ویکھیا کرو بڑا ہی اچے خاندان پیر صاحب نے گدی نشین ہو جی او ویکھا مال کھڑا ہے کہ نہیں. میرے بھائی یہ ہے میرا مسلک، یہ میری دعوت ہے، میرا آواز ہے، میرا شہرا ہے، نکارا ہے، میرا ڈنک ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ویکھ لا بیٹھے ہوئے نے ایک تاجر دی حیثیت وچ بیٹھے ہوئے نے. میں اگلے کمرے وچ گیا اور میں قربان جاواں، میں صدقے جاواں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اس کمرے وچ بیٹھے ہوئے نے. اللہ جی کس حیثیت بیٹھے ہوئے نے؟ فرمایا سخی دی حیثیت وچ بیٹھے ہوئے نے. مال آندا جاندا میرا نبی ونڈدا جاندا.
مال آندا جاندا نبی میرا ونڈدا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ ذو الجلال دی قسم مسجد نبی دے ویڑے چ ڈھیر لگ جاندے نے فجر دی نماز پڑھ کے میرے مصطفیٰ علیہ السلام ونڈنا شروع کر دے نے زور دی اذان ہو جاندی جے نماز پڑھاندے نے پھر سلام پھیر کے ونڈنا شروع کر دیندے نے عصر دی اذان ہو جاندی جے پھر نماز پڑھاندے نے سلام پھیر کے ونڈنا شروع کر دے نے پھر مغرب دی اذان ہو جاندی ہے آقا ونڈنا شروع کر دیندے نے نماز پڑھا کے پھر تقسیم کرنا شروع کر دیندے نے شادی اذان ہو جاندی ہے میرا آقا نماز پڑھاندا ہے پھر ونڈنا شروع کر دیندا ہے اما جی فرماندیاں نے آقا بعد رب دی قسم جویں فجر ویلے نبی خالی ہاتھ کروں گیا عشاء دے بعد نبی خالی ہاتھ کر آ گیا دیکھیں دوستا آئی میرا پیر آئی میرا آخو آئی میرا جتوں لنگدا گیا رنگ تو تیرا پیر جتوں لنگدا گیا کندھا ٹاندا گیا تو میرا پیر جتوں لنگدا گیا رنگ ہجرت دی رات اللہ فرماتے نے میرا محبوبہ جی جی رب جی فرمایا سونے نکل جا اللہ نکلا کیویں باہر تے دشمنوں دا پہرا ہے فرمایا میرا سونے اپنی مٹھی چ مٹی لے لانا انج کر کے سٹ دے اللہ اتے چھت کندھاں اونچیاں نے دروازہ بند کیویں سٹا فرمایا سونے تیرا کم مٹی سٹ دینا تے میرا کم سارے بے ایماناں نو انہا بنا دینا نکلے نے آکو میرا نبی نکلے آئے بخریت بافیت بخیر نکلے آئے یار صدیق نو نہ لے آئے غار تک گئے نے اچھی بولو غار تک آقا ذرا باہر کھلو نا میں اندر جا کے غار دے حالات دا جائزہ لینا وا تے میرے نبی نہیں آخیا تو کی جائزہ لینا مینوں پہلو ہی پتا ہے پدری ہے وے یا نہیں میرے نبی نے آخیا جا صدیق دا کے جھاتی مار اونچ نیچ برابر کر دے نشیب و وراز برابر کر دے اندر گئے نے ذرا میرے وال ویکھ لے ہاں میرے بھائی تے نوٹ دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے کری جانا میرے صدیق نے اپنی چادراں پاڑ پاڑ کے سارے سوراخ بند کیتے جے دو رہ گئے نے اگے اڈیاں دے لیاں اگے اڈیاں دے لیاں آقا اندر آ جاؤ میرے مصطفیٰ اندر آ گئے گود صدیق دی ہے تے صدقے جاواں سر میرے مصطفیٰ دا آقا سو گئے اکھ لگ گئی ایک دل دس کدی دشمن دی گود وچ بھی نیند پیندی ہے پیندی ہے بولو جے تے جاندی ہے تے کوئی آ کے میری گود وچ رات کڈ کے تے وکھائے سو کے وکھا دشمن دے مخالف نو نال لا کے کوئی تردا ہی نہیں سونا تے کتے رہ گیا ہائے سو گئے کالے ناگ نے ڈگ ماریا کالے ناگ نے ڈگ ماریا میرا صدیق ہلدا نہیں جے نبی آوازار نہ ہو پیغمبر بیدار نہ ہو اکھاں چوں آنسو ڈل پے اترو میرے صدیق دے تے مکھڑا میرے مصطفیٰ دا جدوں گلے گلے لگے آقا نے اکھاں پٹیاں اور میرے یارا کیوں رونے سونے مینوں ڈنگ ماریا ناگ نے انہیں ویکھیا نبی صدیق کٹھے بیٹھے مینوں چنگے نہیں لگدے انہوں تے غار چ نہیں چنگے لگدے تینوں مزار چ نہیں چنگے لگدے ناگ تے ڈنگ ماردا سی ہڈیاں تے تو ڈنگ مارنا صدیق دے ایمان دے پر سن لے جو میرے صدیق نو غار چوں نہیں کڈ سکیا تے تو میرے صدیق نو مزار چوں نہیں کڈ سکے گا کتھوں کتھوں کڈے گا آ دوستا آ یزدانی تیرے کولوں پوچھدا ائی میرے صدیق نو دل چوں کڈ دے گا تے کڈ دے اپنی کتاباں چوں کڈنے تے کڈ دے او کسے ماں واڑے چوں کڈنے تے کڈ دے پر میرے صدیق نو قرآن چوں کڈ کے وکھا قرآن چوں نہیں کڈ سکدا تورات چوں نہیں کڈ سکدا انجیل چوں نہیں کڈ سکدا مکے چوں نہیں کڈ سکدا مدینے چوں نہیں کڈ سکدا غار چوں نہیں کڈ سکدا بدر چوں نہیں کڈ سکدا احد چوں نہیں کڈ سکدا خندق خیبر چوں نہیں کڈ سکدا اور نبی دی قبر چوں نہیں کڈ سکدا تے وابیاں دے سینے چوں نہیں کڈ سکدا نعرہ تکبیر مطلب کہ اکال حدیث میرا پانی خدا کی نشانی ہالو صدیق نو میرے نبی دی قبر چوں کڈ کے وکھا یا
اہل حدیثاں دے سینیاں چوں کٹ کے وا کوئی ایمان دا لال کٹ سکے گا میرے آقا نے اتنے تھک لایا آخو سبحان اللہ پھر آخو پھر آخو ڈسپینسری نہ لیے دار الشفا لا لیے میرے نبی نے ڈنگ تے تھک لایا وہ یہ تھک اوئی سجنا جیڑا خیبر چ علی دی اکھ تے لگا یہ تھک اوئی جیڑا کوڑے خوچ ڈگا تے مٹھا کر دیندا ہے اور صدقے جا یہ تھک اوئی جیڑا جابر دی ہانڈی چ پیندا ہے یہ تھک ہوئی جڑا جابر دی میرا محبوبہ خندق دا موقع کان چا کے آندے نے سونے میرے گھر روٹی پک رہی ہے تسی آ جایا جے نال ایک دو ساتھی لے آیا جے تو میرے آقا فرماندے نے سارے لشکر والو سن لو میرے جابر نے تہاڈی سارے دی دعوت پکائی ہے گھر آ گئے رنگ اڈیا اڈیا بیوی آندی ہے میرے آ جابرا سر دیا سائیاں کی ہویا آندا ہے کی دساں آقا نو آخیا سی آپ آ جایا جے نال ایک دو ساتھی لایا جے میرے مصطفیٰ نے سارے لشکر چ اعلان کر دیتا ہے 1200-1400 دا لشکر ہے تو بیوی آندی ہے وے میرے آ جابرا پریشان ہون دی لوڑ نہیں اس واسطے اسی انتظام کریں گے آمنہ دے لال واسطے تے اصل تے نبی دی دعوت پکائی ہے نبی نے سارے لشکر دی پکائی ہے نبی جانے لشکر جانے تے نبی دا رب جانے ویلا ہو گیا آقا فرماندے نے میرے جابر میرے آن تو پہلے ویکھی نہ ہانڈی نہ لایا جے آٹا پکانا شروع نہ کریا جے آقا جی نے فرمایا ٹھیک ہے آقا تشریف لے جاندے نے پک دی ہانڈی چ تھک پا دیتا آکھو سبحان اللہ گجے آٹے چ تھک ملا دیتا ہانڈی پک گئی ہے روٹیاں پک رہی نے 1400 دا لشکر کھا رہا جے اللہ ذوالجلال دی قسم ہانڈی بھی مکدی نہیں چولہا بھی بجدا آٹا بھی مکدا نہیں ہانڈی بھی پری تے آٹا بھی انج سارے لشکری رج جاندے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ ربانی اوے خلا میرے پیر دا پھیرا تیرے پیر دا پھیرا ننکانے پہ جاندا تے ککھ نہ رہندا او میرے پیر دا پھیرا آکھو میرے پیر دا صدقے جاواں جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا آل حدیثاں تو سن سجنا گل سننی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھائے جدیاں انگلیاں چن نو چیر دیاں وجایا سا تعجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجا انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلیاں میرے پیر دیاں پنجا انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلیاں میرے پیر دی ہویا ایک لیلا سواسر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی ساڈے اکو ملوانے مکانے سی ایک لیلا سواسر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی تے تھکیا ہانڈی کلالی دے وچ سونے ککھاں نکلیاں سارے لشکیر دیاں اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں اج دی عمر دی قسم خدا کھائے جدیاں انگلیاں چنوں چیر دیاں میرا آقا گھر تو نکل گئے اگے جاندے نے اگے جاندے جاندے میرے پیغمبر علیہ السلام مدینے دا رخ کیتا ہے راہ وچ ایک خیمہ آ جاندا ہے اودے وچ ایک مائی بیٹھی ہے ویڑے وچ ایک بکری بنی ہوئی ہے آقا فرماندے نے بی بی اسی مدینے دے مسافر ہاں سانو کچھ کھان پین نو چاہیدا مائی آندی ہے وے میرے مہمانوں جنہ راواں تو تسی آئے ہو میں انہاں راواں تو صدقے جاواں پر میرے گھر کھان نو ہی کچھ نہیں تے پین نو آقا فرماندے نے مائی او جیڑی بکری بنی او چو کے پیا مائی آندی ہے دودھ نہیں دیندی آکھو دودھ نہیں شام تک رونا تو میرا خامد چراغا چ بکریاں چران گیا ہے آئے گا لا کے تے دودھ میں چو چو کے پیاواں گی رجا رجا کے پیاواں گی آقا فرماندے نے بی بی اسی مدینے دے راہی مسافر
اصا شام تک کتنے کھلونا ہی، آؤ بکری چو کے پیا نہیں تو سانو چون دی اجازت ہی دے دے۔ تو میرے آقا وال مائی تک دیے آندی ہے مہمانو تے چہرے وینیا تے قربان جی جان نو جی کردا، تہاڈیاں گلاں سننیاں حیران جان نو جی کردا ہے۔ میں آنی ہاں دودھ نہیں دیندی، تسی آندے ہو چون دی اجازت دے، جاؤ جا کے چو لو، جاؤ جا کے۔ ایک گل حافظہ بدیا ہے نوٹ کر لا، کلی جنگل چ مائی بیٹھی ہے تے میرا پیر وہابیاں دا پیر چی بولو وہابیاں دا، میرا پیر سارے وہابیاں دا پیر جڑا جنگل چ بیٹھی مائی کولوں بکریاں چون دی اجازت منگدا ہے۔ تے جو تیرا پیر ہوندا نہ بکری رہندی نہ مائی رہندی، میرا ہی پیر بکری چون دی اجازت منگدا ہے۔ کعبہ دے رب دی قسم جے تیرے پیر دا پھیرا پیندا قلعہ بھی خالی تے کوٹھا بھی خالی، کیوں بابا نہ مائی رہندی نہ بکری رہندی، نہ مائی رہندی نہ دبے پیر نو مننے والے پیر سپاہی نو مننے والے انہاں دے پولیس دے ملازم زینت الاولیاء نے جڑے ایس پی تے تھانے دار دے بوٹ صاف کردے نے ساری عمر او بھی زینت الاولیاء بن جاندے نے۔ ویکھ لا اج پیر سپاہی نو مننے والے اور ڈبے پیر نو مننے والے آؤ میں وہابیاں دا پیر وکھان آیا جے۔ کعبہ دے رب دی قسم اور نبی دی شاناں سنیاں جے تے ساڈے کو سنیا کرو سبحان اللہ۔ انہاں کی سنانا دی اپنیاں نہیں مکدیاں، انہاں دی شاناں تے اپنیاں نہیں مکدیاں، انہاں نبی دی کی سنانی ہے؟ ساڈے غریباں کو سنیا کرو جنہ کائنات میں سرکار ویکھی ہے تے ایک ویکھی، لوکاں دیاں سرکاراں دے تے فلڈ آئے نے مکدیاں ہی نہیں، بولو مکدیاں ہی نہیں، سرکاراں ہی سرکاراں نے، سرکاراں ہی اور میرا ایک شاعر آندا بندے تے ٹاوے ٹاوے نے، سرکاراں ہی سرکاراں نے۔ اور ویکھ لا اگر مدنی مکی سرکار دی گل سننی آ عظمت سننی آ ساڈے کولوں سن لا جنہاں دی کائنات میں سرکار ہی ایک ہے، آکھو سبحان اللہ، آکھو سبحان۔ دساں میری سرکار کیڑی ہے؟ یتیم حسین جمیل کریم، میری سرکار ویکھلا کڑی آ یتیم جمیل حسین کریم حریص علیکم رؤوف الرحیم، حریص علیکم رؤوف الرحیم، اور رسول امین خلیل کلیم فصیح خطیب طبیب حکیم۔ اور گل سن والی مزمل مدثر معلا مقام، مزمل مدثر معلا مقام، ایسے نبی پہ ہو لاکھوں سلام، ایسے نبی پہ ہو لاکھوں، مزمل مدثر معلا مقام، رسول خدا پہ ہو لاکھوں سلام۔ اور میرا پیری مائی چون دی اجازت دے دے جاؤ چو لو، آقا جا کے میرے وال دیکھے نا، آقا میرے جا کے سکے مہینے کئی مہینے دے تھنا نو ہاتھ جا کے لاندے نے، کعبہ دے رب دی قسم او تھن دودھ ہو جاندے نے سبحان اللہ۔ دودھ کے مائی برتن لیا، مائی آندی ہے کرے کو کھچیا کھچیا تار نکلی آئی ہونی ہے، نکی جی گلاسی لا کے آندی ہے، دودھ نہ بھر جاندی، آکھو سبحان اللہ۔ مائی برتن لیا، ایک گھر وچ پتیلی پئی ہے لیائی وہ بھی بھر جاندی، آکھو سبحان اللہ۔ مائی ہور برتن لیا، ایک کجا جا پیا سی وہ بھی چک کے لیائی، دودھ نہ وہ بھی بھر جاندا ہے۔ میرے آقا آپ بھی پیندے نے، اپنے صدیق نو پیاندے نے، عامر بن فہرا نو پیاندے نے، عبداللہ بن عریقت نو پیاندے نے، مائی نو ہی پیاندے نے۔ وہ پیٹ بھی بھر گئے، برتن بھی بھر گئے، تے حوالہ ہی بھر گیا، تھن بھی بھر گئے۔ آقا تر گئے نے، مدینے دے راہی بن گئے نے۔ میں سیرت دیا کتاباں حافظ آبادیوں پڑھیا جے، میرے نبی دے جان دے بعد وہ بکری 5 سال زندہ نہیں رہی، 10 سال زندہ نہیں رہی، اللہ ذوالجلال دی قسم ہے 18 سال زندہ رہی ہے تے دودھ دیندی رہی ہے۔ میں دسنا یہ چاہنا اے میرا مصطفیٰ ہے، کتی جج دی
حیثیت وچ بیٹھا ہے، کتے سپاہ سالار دی حیثیت وچ بیٹھا ہے، کتے صدیق تے امین دی حیثیت وچ بیٹھا ہے، کتے تاجر دی حیثیت وچ بیٹھا ہے، کتے میرا نبی سوداگر دی حیثیت وچ بیٹھا ہے، کتے میرا پیغمبر معلم دی حیثیت وچ بیٹھا ہے، او کتے میرا مصطفی مہاجر دی حیثیت وچ بیٹھا ہے، کتے میرا نبی دی حیثیت وچ بیٹھا ہے، کتے میرا پیغمبر جیڑا آ ویکھ لے ایک شب زندہ دار دی حیثیت وچ بیٹھا ہے۔ لوگ آ رہے نے تے نبی دس رہا نماز انج پڑھ لے، روزہ انج رکھ لے، تہجد انج پڑھ لے، میرا نبی دس رہا درود انج پڑھ لے، قرآن انج پڑھ لے، اوے میرا نبی بیٹھا ہے عبادت گزار دی حیثیت وچ بیٹھا ہے، او کتے میرا نبی مبلغ تے واعظ دی حیثیت وچ بیٹھا ہے۔ حافظ آبادیہ سب تو پہلی آواز اور سب تو پہلی تبلیغ جڑیاں صفا دیاں پہاڑیاں تے چڑھ کے میرے مصطفیٰ نے کیتیاں نے اوے نقولو لا الہ الا اللہ، سب تو پہلی سیرت سننا ہے تے سیرت دا پہلا باب میرے مصطفیٰ نے سب تو پہلا جڑا اعلان کیتا ہے وہ اے کہ لوگوں قولو لا الہ الا اللہ، اے دنیا دے لوگوں لا الہ الا اللہ پڑھ لو، لا الہ الا اللہ پڑھ لو۔ لوکاں نوں دس نبی دی پہلی وعد کی ہے، لوکاں نوں دس نبی دی صداقت کی ہے، لوکاں نوں دس نبی دی دیانت کی ہے، لوکاں نوں دس میرے پیغمبر دی سخاوت شجاعت کی ہے، لوکاں نوں دس میرے پیغمبر دا بچپن کی ہے، لوکاں نوں دس میرے نبی دی جوانی کی ہے، لوکاں نوں دس میرے پیغمبر دی جلوت خلوت کی ہے، لوکاں نوں دس میرے پیغمبر دے رسالات کی نے، نبی دا حسن کی ہے، نبی دا جمال کی ہے، نبی دا کمال کی ہے، لوکاں نہ ورتیا کیویں سی، ماپیاں نہ ورتیا کیویں سی، تیاں بیٹیاں نہ ورتیا کیویں سی، بیویاں نہ ورتیا کیویں سی۔ قوم نوں اس بات دی ضرورت ہے، چمٹیاں دا مذہب نہیں، ٹولا تپڑیاں دا مذہب نہیں، میرے نبی دا مذہب کتاب و سنت دا مذہب ہے۔ لوکاں نوں اس بات دی تعلیم دے، مصطفیٰ والی تعلیم دے دینا۔ دوستاں میں دس رہا ہاں میرے آقا فرماندے نے قولوا لا الہ، دسنا کہندے نے او دانے بھن کے زمین وچ بونے کیوں، حل شور زمین وچ جونے کیوں، دانے بھن کے زمین وچ بونے کیوں۔ حافظ آبادیہ اساں اپنا سودا پیش اج کیتا ہی تے لوکاں دے سودے بھی لگے نے، لوکاں دے بھی ویکھ لے ساڈا ویکھ لے تے پرخ تیرے ذمے ہی، اج سون تو پہلے کسے نتیجے تے پہنچ کے تے پھر سونی، او ویکھ لے میرے نبی آندے نے ہائے ہائے صدقے جاواں قولوا لا الہ دانے بھن کے زمین وچ بونے کیوں، حل شور زمین وچ جونے کیوں، تھن چھڈ کے پوچھل چونے کیوں، پڑھو لا الہ، اور ذرا گج کے پڑھ لو شیرا وانگو، اے گج کے وج کے پڑھ لو، پڑھو لا الہ۔ بابا جی آندے نے موتی لبدی نہیں دیا بول وچوں، مچھی خشکی ریگستان وچوں، پت لبدے نہیں قبرستان وچوں، پڑھ لا الہ۔ بجھ پیاس نے سبلم چوتھی، ہیرے لال نہیں لبدے ٹویا تھی، بابا پت نہیں منگی دے رویا تھی، پڑھ لا الہ۔ دیکھ لو بجھے پیا بجھے پیاس نے سبلم چویا تھی، ہیرے لال نہیں لبدے ٹویا تھی، تے مائی پت نہیں منگی دے مویا تھی، پڑھ لا الہ۔ بیٹھا توتا بولے گیری تے نمائی جانی کانو تیری تے، رو رب دی آس دلیری تے، پڑھ لا الہ۔ اچا دور دیا کوئی ٹیلا نہیں، او سونا چل جیا رنگ رنگیلا نہیں، تے بابا رب چیا ہور وسیلہ نہیں، پڑھو لا الہ قولوا لا الہ الا اللہ۔ میرے
آقا حال میں دنیا تے آئے سب تو اونچیاں شاناں پا کے آئے، حال میں قبر چ گئے سب تو اونچیاں شاناں پا کے گئے، حال میں حشر وچ جان گے سب تو اونچیاں شاناں پا کے جان گے۔ اج میرا نبی قبر چ گیا، اونچی بولو نبی قبر چ گیا، زندہ ہی گیا قبر چ گئے نے، چھڈ کے جاواں قبر چ تر گئے نے، پر شاناں سب تو اونچیاں پائیاں نے۔ اور جتھے نبی لیٹ گیا میرے رب نے دنیا تے اس زمین نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے۔ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے حجرے تو لگ کے میرے منبر تک جڑی جگہ اور جنت دے باغاں چوں ایک باغ جے، اس واسطے میں اللہ محمد نو چھڈیا گزارا نہیں ہونا، تے کوئی پیر تیرا سہارا، او توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے، پر آقا چھڈیا گزارا نہیں ہونا، محمد نو چھڈیا گزارا۔ اب میں سر دے دل جدو تپنے ستونے کوئی پیر تیرا نظری نہیں ہونا، اور دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، تے جب تک محمدی اشارہ نہیں ہونا، بولو محمد نو چھڈیا گزارا نہیں ہونا، اور کوئی پیر تیرا۔ وقت بڑا ہو گیا ہے، یار زندہ صحبت باقی محبت نہ دعا کر لو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، کوئی بغیر دعا نہ جائے۔ والصلاۃ والسلام علی سید المرسلین، مولا کریم اپنی توحید دی سمجھ عطا فرما، اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنا، اللہ عظیم الشان جلسہ جنہ کروایا انہاں دے گھراں نوں آباد فرما، اللہ اتنا بڑا جلسہ جنہ نے کروایا اللہ دے کاروبار آباد فرما، اللہ مسلک اہل حدیث دا بول بالا تے چرچا فرما، اللہ میرے مسلک دا غلبہ فرما، اللہ دی رات دا ٹائم نہ بندیاں دی چولیاں فضل تے رحمت نہ بھر دے، اللہ جڑے بیمار نے صحت کاملہ عطا فرما، اللہ جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما، اللہ بس تیرا دروازہ چھڈ کے اے وہابی تیرے دروازے تے جان، اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے، یہ در کس لیے ہے۔ صلی اللہ علیہ محمد و آلہ اجمعین۔